اوہ میں سی، اک دن اک مٹیار نے حلوہ ریجھاں نال پکایا تے گری بدام تے سوگی میوہ اس دے وچ رلایا تے چھوٹی الاچی پا کے اوہنوں خوشبودار بنایا تے دیسی گھیو وی مہکاں ونڈدا اتے نتر آیا تے سارے گھر نے اکٹھیاں بہہ کے رج رج حلوہ کھادا۔ رجے بھین بھرا تے ماں پیو نالے دادی دادا۔ حلوہ ودھ گیا تے ماں نے دھی نوں انج سمجھایا، وچ فریج نہ رکھیں کڑیے، ماسی دے گھر دے اے۔ تے دھی تھالی وچ حلوہ پا کے ماسی ول سی چلی۔ سوتا ویلا بڑا کویلا ہے سی کل مکلی۔ جس ویلے اوہ پنڈ دی مسیت والا موڑ ولائی، ملاں نوں خوشبو حلوے دی اودھر کھچ لیائی۔ ویکھ کڑی دے ہتھ وچ حلوہ، ملاں ایہہ فرمایا، کیہڑی گلوں اج تساں نہ اس تے ختم دوایا؟ تے لے چلی اے میرے کولوں کج کے اج رکابی، لگدا اے ہن تھوڑے تھوڑے ہو چلے او وہابی۔ تے ملاں نوں فیر اوس کڑی نے دسیا نال تسلی، میں آں اک چڑیل کڑی تے تاہیوں کل مکلی۔ کوہ کافاں تے ماسی دے ول حلوہ دین آ چلی، جے توں نیڑے آیوں ملاں پا داں گی ترٹھلی۔ تے اوس کڑی دی ایہہ گل سن کے پہلاں کجھ گھبرایا، فیر دلیری کر کے انور ملاں ایہہ فرمایا، جے توں اک چڑیل ایں کڑیے تے کی ہویا اے تینوں، چھیتی کر تے دیر نہ لا، ہن چمبڑ جا توں مینوں۔ ایہہ منڈے لطیفہ سناؤن ڈئے سن۔